آپ دیکھ رہے ہیں چودھری کشتی چینل۔ حاضر خدمت ہے ایک نئی شاندار ویڈیو۔ السلام علیکم دوستو، گلو پہلوان بٹ ایک مرتبہ پھر ریاست کے جوان کے آمنے سامنے۔ لودھراں کا جوان شابان پہلوان سیال اپنی کشتی کی تفصیلات بتاتے ہوئے۔ السلام علیکم، میں شابان پہلوان سیال، برگیڈیئر استاد رفیق پہلوان چنڑ۔ اچھا دوستو، آج استاد مختار گروان صاحب ساڈے کول بھائی ریاض گروان دے بھائی ضلع لودھراں دے وچ میلہ کرواندے پین، میری کشتی کرواندے پین گلو پہلوان بٹ نال 10ویں مہینے دے اینڈ دے وچ۔ ایڈریس ہے کہ بنگلہ بسنت، چک نمبر 31 ہے، اسٹیشن رکن پور۔ ہوں آخسو کہ بنگلہ بسنت کیتے ایک کھانے وار روڈ دے اگر آسو نا لودھراں تے اتھاں کنے ایک اڈا آندے بسنت بنگلہ۔ اگر ملتان روڈ تو بہاول پور یا لودھراں آسو تو وال اڈا شنال آوے سی، شنال کو تساں سیج باہرلے پاسے آسو۔ گلو پہلوان بٹ نال 10ویں مہینے دے اینڈ تے میں لڑن دا پابند ہاں۔ استاد مختار بیان دیندے پے ہیں، اے ساڈا پابند ہو سی، اساں دے پابند ہو سو انشاءاللہ 10ویں مہینے دے بعد باقی جتھاں لڑدی پہلے ساری کچھ لڑ گلو پہلوان بٹ نال 10ویں مہینے دی انہاں دی پہلی کچھ لڑ کے تے بعد میاں بعد لڑسوں۔ نمائندہ چینل چودھری کشتی چینل۔ اگر آپ کو ہماری ویڈیوز پسند آتی ہیں تو چینل کو لائک، شیئر اور سبسکرائب کیجیے۔ شکریہ۔